تے اللہ فرمایا لا تو ہر ایک بھی لسان کلی تا جلبی ان علینا جمعہ و قرآن فاذا قرأناه فاتبع قرآن ثم ان علینا بیانا او میرا سونا اے بڑا اوکھا کام اے جبریل دے کولوں سننا تے مڑ نال نال پڑھنا جو اس تا ہنے لگا وجنا اے مینوں وہی دے کے تے مڑ کدے بھولنا ونجے اللہ دی امانت اے سام کے رکھنا تا میری ڈیوٹی تے ذمہ واری اے اللہ لائی اے میرے اوتے میرے نبی اے کریم قرآن حفظ کرن واسطے اتنی مشقت کرندے ہوندے ہن اج وی جڑے حافظ لگے ہوئے قرآن حفظ پہ کریں دین یار او بھی نال نال توجہ کریں تے مسئلہ انہاں دے واسطے بھی وچوں آ گیا کہ حفظ قرآن دی مشقت بڑی ہے واقعتاً قرآن یاد کرنا بڑا مشکل کام ہے صبح تو لے کے شام تک بچے باندھن قرآن یاد کر دین خواہشاں نو قربان کر دین نیند نو قربان کر دین ماں پیو دی محبت نو قربان کر دین گھر دی جناب اس مزے تے عیش نو قربان کر دین تے صبح تو شام تائیں بہ کے مشقت تے محنت کر دین انہاں دے واسطے مبارک ہے اگر او اس مشقت دے اوتے تھوڑا جہا راضی رہے ونجن تے اسے مشقت نو دل لا کے تے پڑھ دے رہن تے اس مصیبت تے مشقت نو تے محنت نو برداشت کرن تا انہاں نو بھی اللہ انہی قرآن سینے چ پا چھوڑنا ہے جویں میرے نبی کریم مشقت کرن دے آئے تے اللہ تو برداشت نہ ہوئی گل تے اللہ فرمایا او میرا پیغمبر اتنی مشقت کرن دے او قرآن یاد کرن واسطے ادو سننا بھی ہوندا ہے نال نال مڑ پڑھنا بھی ہوندا ہے نال نال مڑ جناب اے بھی فکر ہوندی ہے کہ میں حفظ کر کے یاد بھی اس نو کر لواں غلطی بھی نکل ونجے یاد بھی ہو جائے نال نال سننا بھی ہوندا ہے کیونکہ جبریل دے ونجن دا خطرہ ہوندا ہے لہذا میرا پیغمبر تہاڈی اتنی مشقت میرے کول برداشت نہیں لا تو حرک بھی لسان کا او میرا سونا مابو پیغمبر اپنے ہوٹھاں نوں نہ ہلایا کر جڑے ویلے قرآن پڑھیندا پیا ہوے تانوں اپنی زبان نوں حرکت دیون دی لوڑ کوئی نہیں اللہ مڑ میں یاد کیویں کرے سا اللہ فرما دینو میرا محبوب تانوں فکر کرن دی لوڑ کوئی نہیں ان علینا جمعہ و قرآن میرا پیغمبر تساں غور دے نال صرف سن لیا کرو غور دے نال سننا تہاڈا کم تے تہاڈے سینے دے اندر اس قرآن دے خزانے نو جمع کر دیونا میں اللہ دا کم اج بچے اگر مشقت کریں تے اے وعدہ انہاں دے واسطے وی ہے ان علینا جمع او تھوڑی جی مشقت برداشت کر لو اے دے نتیجے جلے تسیں پکے ہو ویسو ان علینا جمع او ان یاد کروا دے سی کہ مڑ کدی بھلسی نہ